آئیے ذرا اللہ ذوالجلال دے قرآن پاک دے الفاظ دے اور پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے فرامین گرامی تے ذرا نظر دوڑان دے جانا۔ اسی تے نوافل فراز دے بھی تارک ہوندے جا رہے ہیں۔ حالاں میرے تے تواڈے پیر و مرشد آمنہ دلال امام الانبیاء حبیب خدا حضرت محمد الرسول اللہ علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی کہ جنہاں نو رب العالمین نے اینا شرف اور اینی عظمت نال نوازیا ہے۔ او پیغمبر رات نو جاگ جاگ کے اللہ دی عبادت کر دے، جاگ جاگ کے اپنے رب سامنے سجدے کر دے اور اپنے مالک نو منان دی کوشش کر دے۔ اللہ ذوالجلال والاکرام دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام او نبی کہ جدے بارے رب العالمین نے قرآن پاک دے اندر پیغام دیتا ہے اور اعلان فرمایا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، فرمایا میرے محبوبہ ساری کائنات واسطے میں رب نے توانوں نمونہ بنا کے بھیجے آئے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جاگنا میرے تیرے لئی نمونہ، آپ دا اٹھنا میرے تیرے لئی نمونہ، آمنہ دلال علیہ الصلوۃ والسلام دا سفر کرنا میرے تیرے واسطے اللہ نے ایڈیل تے نمونہ بنا دیتا ہے۔ جی میں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نماز پڑھی اونج میرا تیرا حق بند ہے نماز پڑھنا۔ اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام جس انداز نال اللہ دی عبادت کر دے نے میرا تواڈا حق بند ہے، اس انداز نال اللہ دیاں عبادتاں کیتیاں جان، رب العالمین دے سامنے اپنا سر جھکایا جائے اور میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی زندگی دے اندر نہ اینی رب دی عبادت کر دے، نفلی عبادت کر دے۔ مومنہ دی اماں جان سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام رات نو اینی رب دی عبادت کر دے، اینا رب سامنے جھک دے تے عبادت کر دے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے قدم مبارک سج جایا کر دے، پیراں تے ورم پہ جایا کر دے۔ مومنہ دی اماں جان سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اے اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام جی تہاڈا تے کوئی گناہ ہی نہیں، معصوم عن الخطا دے آقا پھر اینا جاگ دے دے تہاڈے پیراں تے ورم پہ جاندے نے، تہاڈے پیر مبارک سج جایا کر دے نے۔ میرے آقا علیہ الصلوۃ
सलाम फरमांदे ने ऐशा क्या मैं रब दी इबादत करके अपने मालिक दे सामने झुक के मैं अल्लाह दे सामने गिड़ गिड़ा के मैं अल्लाह दा शुक्र गुजार बंदा ना बन जावा। ओ पैगंबर अली सलातो व सलाम ने कि जिन्हां दे मुतालक साहिबे दिल ने भी कमाल कीते फरमांदे ने खलिया खलिया नफलां दे विच ओ सारी रात गुजारे सोनी सूरत विच सजदे दे हंजू बारिश पावे जान है कली यार न बेली ऐशराम न कोई इस गम अंदर हजरत कोलो कज़ा नमाज न होई कज़ा नमाज जे करदा यूनस कज़ा नमाज जे करदा यूनस हुक्म करे रब साईं मैं पेट मच्छी विच कैदी रखा रोज क़यामत ताईं। मेरे आका दी सलातो व सलाम इन्नी रब दी इबादत कर दे इन्ना मेरे पाक पैगंबर अली सलातो व सलाम अपने रब दी इबादत करया कर दे। अल्लाह जुल जलाल नू तरस आ गया है। अल्लाह फरमांदे ने या अय्युहल मुज़म्मिल कुमिल लैला इल्ला कलीला निस्फाहु अव इनकुस मिनहु कलीला औ ज़िद अलैहि वरत्तिलिल कुरआन तरतीला। सोनिया अद्धी रात रब दे सामने गिड़ गिड़ा लिया कर, अद्धी रात जरा आराम कर लिया कर, अद्धी रात अपने आराम वास्ते भी सोनिया छड़ दिया कर। ते अल्लाह जुल जलाल वल इकराम ने इज्जत अजमत वकार शान ते रुतबा एवें नहीं अता फरमाया। अल्लाह जुल जलाल दे प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नो मकामे महमूद रब ने अता करना है। ते मकामे महमूद कदों मिलना किवें मिलना कुरान ने पैगाम दिता है। अल्लाह फरमांदे ने वा मिनल लैल फतहज्जद बिही नाफिलतल लका असा अय्यबअसका रब्बुका मकामम महमूदा। अल्लाह जुल जलाल वल इकराम ने मकाम महमूद अता करने ते नफली नमाज दी वजह तो मकाम महमूद मिलने यानी रुतबा मकाम मिलने दर्जात दी बुलंदी मिलनी है ते नमाज तहज्जुद पढ़न नाल मिलदी है। और मैनू याद आया मेरे ते तुहाडे पीरो मुर्शिद आमिना दे लाल जनाबे मुहम्मद अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह जिथे तेरे पाक पैगंबर लेटे ने उन्हां दे रोज़ा पाक ते करोड़ा रहमतां नाज़िल फरमाना ते साडे वल्लों करोड़ों दरूदो सलाम दियां अल्लाह बारशा नाज़िल फरमाना। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम मक्कियों मदीना तशरीफ ला जांदे ने ऐ सहाबा दा जम घटा मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे परवाने सहाबा
صحابی ساتھی سامنے بیٹھے نے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے پروانے آنوں واز کر دینے پہ اللہ دے نبی نصیحت فرما رہے نے پیغام سنا رہے نے حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ بھی تشریف لے آئے لوکی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی گفتگو تے توجہ دے رہے نے حضرت عبداللہ بن سلام میرے نبی دا چہرہ ویکھے جاندا ہے میرے نبی دا مکھڑا ویکھے جاندا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے پروانیاں نو واز کر رہے نے اپنے صحابیاں نو درس دے رہے نے آپ فرماندے نے یا ایھا الناس افشوا السلام واطعموا الطعام واصلوا الارحام وصلوا باللیل والناس نیام آمینہ دے در یتیم علیہ السلام فرماندے نے اے لوگو افشو السلام سلام نو عام کرے آجے جاندیا آندیا بیندیا کھلوندیا اپنے پرا مسلمان سلام ضرور آکے آجے افشو السلام سلام بہتا آکے آگرو افشو السلام وَأَطْعِمُوا الطَّعَامَ بھوکے بندے نو کھانا بھی کھلایا کرو وَأَطْعِمُوا الطَّعَامَ وَصِلُوا الْأَرْحَامَ اور صلہ رحمی بھی کریا کرو تعلق توڑیا نہ کرو تعلق جوڑیا کرو تعلق جوڑن دی کوشش کریا کرو تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اطعموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام جدوں سارے سو جاندے نے اٹھ کے اپنے رب نو بھی منا لیا کرو یعنی نماز تہجد ادا کر لیا کرو جیڑا بندہ یہ کام کر لیندا ہے سونے انہوں کی ملے گا میرے آقا فرماندے نے تدخلوا الجنت بسلام ایک کام کرنا تو آڈا کام ہے اللہ ذوالجلال تو آنو اے دی وجہ تو اپنا جنت عطا فرما دیں گے اپنے جنت دا حقدار بنا دیں گے قربان جاواں صدقے جاواں اور نماز تہجد اینی اہم عبادت اینی عظمت والی عبادت اینی شان والی عبادت ایک بندہ نماز تہجد دا ارادہ کر کے سو جاندہ ہے کسی وجہ تو جاگ نہیں آئے اٹھ نہیں سکے آئے نماز تہجد نہیں پڑھ سکے آئے میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ اے دی نیت ارادے تے اینو تہجد پڑھن دا ثواب عطا فرما دیں گے اینا اجر مل ہے اور نیت کرتے سے نماز تہجد ویلے کدے جاگ کے اپنے رب نو مناتے لیا کرنا اپنے مالک دے سامنے اپنا سر جھکا کے تے ویکھ لینا ادا اللہ پروانے قرآن دے ویکھو نماز فرض ہے اے دے نال کچھ نفل نے روزے فرض نے اے دے نال کچھ نفلی روزے نے اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اے جیڑی نفلی عبادت ہے نا ساڈے تے الزام لگایا جاندا ہے اہل حدیث تے نفلی عبادت دے قائل ہی نہیں نفل پڑھ دے نہیں سنتا نہیں پڑھ دے میرا مسلک سن لا میری آواز گھٹ کرے سمجھ آ گئی
اللہ ذل جلال دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام تو جڑے نفل ثابت نے جیڑیاں سنتا ثابت نے او دے مطابق میرا مسلک ہے وے اونوں میں مسلک اپنا مننا وا ادا اللہ او میرے بھائی میرے برادر ایویں بندہ نفل بناندا جائے اپنے کولوں ہی بنا بنا کے پڑھی جائے اے دا تے کوئی فائدہ نہیں عید والے دن عید دی نماز پڑھن تو پہلے نہ نفل جائز نے نہ بعد وچ پڑھنے جائز نے اور ایک بندہ عید والے دن آ کے نفل پڑھنا شروع کر دے یا بعد وچ پڑھے میں تے نفل پڑھن دیا میں نیکی کرنا وا بیا اور نیکی لین دی بجائے ایک گناہ شمار ہوئے گا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی انہاں فرمانی ہوئے گی ادا اللہ ویسے جڑے نفل جیڑیاں سنتا اللہ ذل جلال دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی زبان نبوت اے سانو دسیا آرڈر دیتا ہے حکم دیتا ہے انہوں ادا بھی کرنا چاہیے نفلی نماز نال اللہ درجے بلند کر دینے اللہ ذل جلال مقام عطا فرمان دینے اللہ شانہ نال نواز دینے رب دی رضا مل دیے اللہ دا قرب نصیب ہندائے حدیث پاک دے اندر موجود ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے انا قربان جاواں میں صدقے جاواں قیامت والے دن سب تو پہلے اللہ دے دربار اندر نماز دے بارے پوچھیا جائے گا نماز دے بارے سوال کیتا جائے گا تے میرے آقا علیہ السلام فرماندے نے جس بندے دی نماز چیک ہوئے گی اے دے فرض گھٹ جان گے فرضاں دے اندر کمی پیشی ہو گئی ہے فرض گھٹ گیا نے تے رب العالمین فرمان گے انظروا لعبدی او میرے فرشتے او میرے بندے دے ذرا نفل تے چیک کرو نا میرے بندے دیاں سنتاں تے چیک کرو نا نفل مل جان گے سنتاں مل جان گیا اللہ ذل جلال والاکرام نفل سنتاں فرضاں والی جگہ تے پا کے اللہ دے فرض پورے کر کے اپنے بندے نو جنت عطا فرما دیں گے اور نفلی عبادت معمولی چیز نہیں نفل پڑھیا کرو کئی آندے نے بات جی فرضاں دی پوچھ ہونی ہے فرض پڑھ لو تے بڑے نے بتیرے نے نا میرے بھائی میرے برادر اور نفلی نماز بھی ادا کریا کر اے دی فضیلت بڑی ہے اے دی عظمت بڑی ہے اے دا مقام بڑا ہے اے دیاں رب العالمین نے عظمتاں بڑیاں بنائیاں نے سن لینا ذرا میرے تے تواڈے پیغمبر جناب محمد علیہ الصلوۃ والسلام نے اپنی زبان نبوت تو اعلان فرمایا آپ فرماندے نے جیڑا بندہ ایک دن رات وچ 12 سنتاں پڑھ لیندا ہے 12 نفل پڑھ لیندا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ او دے واسطے جنت وچ ایک محل تیار کروا دیندے نے تے 12 نفل کیڑے نے انہاں نو سنتا کہہ لو یا نفل کہہ لو گل تے ایک ہی ہے ادا اللہ 12 نفل کیڑے نے 12 سنتا کیڑیاں نے زور دے فرضاں تو پہلے 4 سنتا نے زور دے فرضاں تو بعد 2 سنتا نے 6 ہو گئیاں نے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے مغرب دے فرضاں تو بعد 2
سنتا نے اے جناب 8 ہو گئیاں نے۔ میرے آقا فرماندے نے عشاء دے فرضاں تو بعد 2 سنتا نے 10 ہو گئیاں، تے صبح دے فجر دی نماز فرضاں تو پہلے 2 سنتا، اے 12 رکعتاں جیڑا بندہ ایک دن وچ ادا کر لیندا ہے، اللہ او دے واسطے جنت وچ ایک محل تیار کروا دیندے نے۔ اور ایتھے تھوڑی چھوٹ مل گئی ہے، حدیث ایک اور بھی سن لو۔ میرے تے تواڈے آقا علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ 12 دی بجائے 10 نفل پڑھ لیندا ہے، کنے پڑھ دے جے اسی تے فرض نہیں پڑھ دے، کاروبار کرنے جی بڑے اوکھا ہوندا ہے کاروبار۔ مولوی صاحب، قاری صاحب، حضرت صاحب جے تسی ذمہ کرو، تسی وٹا بننے سیدھیاں کرو، تانوں پتہ لگے کہ کاروبار کردیاں نماز کیویں پڑھی دی ہے۔ نا نا نا، اللہ ذوالجلال دی قسم ہے او فرض تے فرضی نے نفلی نماز تے بھی زور دیا کر۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ ایک دن وچ 10 نفل پڑھ دے، 10 سنتا پڑھ لیندا ہے، باقی اسی انداز نال اسی طریقے نال میرے نبی نے تھوڑی جی چھوٹ دے دیتے ہے، زور دے فرضاں تو پہلے 4 رکعتاں بھی پڑھنیاں جائز نے تے 2 رکعتاں بھی پڑھنیاں جائز نے۔ اے جناب اے بندہ سوچدا ہے نہیں جی 2 نہیں 4 ہی پڑھنیاں نے، اے بندے دا سوچ جیڑی ہے، ذہن جیڑا غلط ہے، 2 بھی پڑھنیاں جائز نے تے 4 بھی پڑھنیاں جائز نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ 10 رکعتاں پڑھ لیندا ہے ایک دن رات دے اندر، اللہ او دے واسطے بھی اپنے جنت وچ ایک محل تیار کر دیندے نے۔ ایک ہور نفلی نماز تے نفلی عبادت دی گل کراں، جنوں نماز چاشت آکھیا جاندا ہے۔ نماز چاشت ایک اشراق ہے، ایک نماز چاشت ہے، اشراق دن چڑھے پڑھی جاندی ہے، اشراق ذرا بلند جناب سورج تے پھر پڑھی جاندی ہے، جدا تذکرہ اللہ نے اپنے قرآن اندر بھی کیتا ہے۔ اللہ فرماندے نے وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ کتے رب العالمین نے اس انداز نال بیان فرمایا ہے، فرمایا والشمس وضحاها والقمر اذا تلاها والنهار اذا جلاها۔ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں تے لکھ وار قربان جاواں، نماز چاشت جیڑا بندہ ادا کر لیندا ہے ایدیاں زیادہ تو زیادہ 8 رکعتاں نے، کم از کم 2 رکعتاں نے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے جیڑا بندہ چاشت دی نماز دیاں 2 رکعتاں ادا کر لیندا ہے، آقا علیہ السلام فرماندے نے اللہ او دے واسطے وی جنت وچ ایک محل تیار کر دیندے نے۔ آ محل ساڈے والے نہیں جناب، اٹا ہے مٹی دی اٹ بنا کے انہوں پکا کے او دا مکان بنایا جائے، کوٹھی پلازا تیار کیتا جائے، اور جیڑا محل رب العالمین نے جنت دے اندر تیار کرنا ہے، ایک اٹ سونے دی ہوئے گی، ایک اٹ چاندی دی ہوئے گی تے گارا کستوری دا ہوئے گا۔ سبحان اللہ۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ چاشت دیاں 2
رکعتاں پڑھ لیندا ہے اللہ او دے واسطے جنت وچ محل تیار کروا دیندے نے۔ حدیث پاک دے اندر موجود ہے آمنہ دے در یتیم علیہ السلام نے فرمایا جیڑا بندہ ہے نا 2 رکعتاں تے چاشت دی نماز تے ہمیشگی کردا ہے ہمیشہ پڑھدا ہے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اس بندے دے گناہ سمندر دی چاگ دے برابر بھی ہون گے تے رب معاف فرما دیں گے۔ معمولی نہیں نفلی عبادت ادا اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے آقا فرماندے نے ویکھو نا چاشت دی نماز دی فضیلت کنی ہے اہمیت کنی ہے دعا کرو اللہ سانو فرائض دی بھی پابندی کرن دی توفیق عطا فرمائے اور نوافل بھی پڑھن دی اللہ ہمت تے توفیق عطا فرمائے ادا اللہ آمین دے در یتیم علیہ السلام فرماندے نے جدوں بندہ صبح کر دے اے دیتے صدقہ ضروری ہوندا ہے ہر جوڑ تے صدقہ ہوندا ہے تے بندے دے جسم دے جوڑ کنے نے پتہ جے کنے نے 360 جوڑ نے 360 جوڑنے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا 360 جوڑاں تے ہر جوڑ تے صدقہ ضروری ہے الحمدللہ کہنا بھی صدقہ ہے سبحان اللہ کہنا بھی صدقہ ہے لا الہ الا اللہ کہنا بھی صدقہ ہے ادا اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اور جیڑا بندہ چاشت دیاں 2 رکعتاں پڑھ لیندا ہے آپ فرماندے نے انہیں انج کیتا ہے جویں 360 جوڑ دا صدقہ ادا کر دیتا ہے سبحان اللہ میں قربان جاواں میں صدقے جاواں تے اللہ دے قرآن نے پیغام دیتا ہے آرڈر دیتا ہے کون آندا ہے اہل حدیث نفلاں دے قائل نہیں کون آندا ہے اے سنتا دے قائل نہیں اور میرے نزدیک نفل تے سنتا او قابل قبول نے جدے تے رب دے قرآن نے آرڈر دیتا ہوئے یا مدینے والے مصطفیٰ دی مور لگی ہوئے ادا اللہ ذوالجلال دا قرآن آندا ہے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع اللہ فرماندے نے ایمان والو اے ایمان دا دعویٰ کرنے والوں اپنے آپ نو مسلمان کہلانے والوں اپنے آپ نو مومن کہلانے والوں استعینوا بالصبر والصلاۃ رب کولو مدد منگو صبر نال تے نماز نال نماز پڑھ کے رب کولو مدد منگیا کرو اویا قرآن پاک دے 30 پارے نے مینوں ایس کتاب دے اتارن والے رب دی قسم ہے پورے قرآن نو پڑھ کے ویکھ لا اللہ دے قرآن دا مطالعہ کر لا رب العالمین نے اے نہیں آکھیا ہاتھ وچ کڑا پا کے او دے تو مدد منگیا دے رب العالمین نے اے نہیں آکھیا کہ چھلا پا کے او دے تو مدد منگیا دے کڑا پا کے دھاگا پا کے او دے تو مدد منگیا دے نا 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 مدد جدوں منگنی ہے صبر نال تے نماز نال منگنی ہے تے مدد منگنی کدے کولوں ہے او کدے کولوں رب العالمین کولو منگنی ہے ادا اللہ آج ہی میں فیس بک تے ویکھ رہا سا فیصلہ آباد دے اندر
ایک پیر صاحب اپنے آپ نو اور جیلی پیرانو تے میں پیر مندا ہی نہیں، پیر او ہوندا ہے جیڑا شریعت دا پابند ہوئے، رب دے قرآن دے مطابق تے نبی دی شریعت دے مطابق اپنی زندگی بسر کرنے والا ہوئے، اور رب دا ولی ہے تے جیڑا رب دے کسے ولی وچوں کسے ایک ولی دا منکر ہے، مینوں رب ذوالجلال دی قسم ہے او بندہ دارا اسلام تو خارج ہے، مسلمان نہیں ہو سکتا۔ فیصلہ باد دے اندر داڑھی مونے ادا اللہ اللہ دے رسول دی نافرمانی کرنے والا ہے، عورتاں نو ایویں چھیڑدا ہے، انہاں نو جناب ایویں گلاں کردا تے چھیڑن دی کوشش کردا ہے، آخر کار انہاں پھڑ کے انہاں گل وچ پٹا پا کے سنگل پا کے انہاں جناب ایک درخت نال بن دیتا ہے تے منہ کالا کر کے چھتر مار دیا نے۔ اور ایسے رب دے ولی کیویں ہو سکدے نے؟ اے بنماز تے ہو سکدے نے، لچے تے ہو سکدے نے، رب دا ولی نہیں ہو سکدا۔ رب دا ولی کون ہے؟ جیڑا لوکاں دیاں عزتاں دی حفاظت کرن والا ہے، اور جیڑا لوکاں دیاں عزتاں نو اپنی عزت سمجھن والا ہے، او رب دا ولی ہے۔ ادا اللہ اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد علیہ السلام نے اللہ دا قرآن پڑھ کے سنایا، اور آؤ نفلاں نال اللہ کیویں عزتاں دیندا ہے، اللہ کیویں وقار دیندا ہے، شان دیندا ہے۔ مینوں یاد آیا حضرت اماں جی سارا رضی اللہ تعالی عنہا حضرت ابراہیم علیہ السلام دی اہلیہ محترمہ نے نبی ابراہیم علیہ السلام دی بیوی، سبحان اللہ، بیوی نے جناب خلیل علیہ السلام دیا انج سفر کرنا شروع کر دیندے نے، خاوند بیوی دوویں جا رہے نے، ایک علاقے دے وچوں گزر کے جانا ہے، بادشاہ دا قانون سی جے آن والے مسافر بندے دے نال او دی بیوی ہوندی اونوں علیحدہ کر لیندا، او دے نال برائی کردا، او دے نال معاذ اللہ بدفعلی کردا، زنا کردا، العیاذ باللہ۔ اللہ دے نبی جناب خلیل علیہ السلام انج جا رہے نے، انہاں گرفتار کر لیا ہے، اللہ دے نبی ابراہیم علیہ السلام نو علیحدہ بند کر دیتا ہے، ماں دی سارا نو علیحدہ بند کر دیتا ہے۔ او خال نگر دے اندر آنے والوں، قرآن و سنت دے او پروانے ہو، ایک زین بناؤ، مینو ایمانداری نال تے دسو نا عزتاں دی حفاظت کرن والا کون ہے؟ رب العالمین دی ذات ہے۔ دعا کریا کر، دعا کریا کر، اللہ میریاں تہاڈیاں عزتاں دی آپ حفاظت فرما لے۔ ادا اللہ تے جناب خلیل علیہ السلام علیحدہ پریشان نے، بادشاہ اگے آندا انج ہاتھ کر دے تے ماں جی سارا فرماندیاں نے ٹھہر جا، میرے چہرے تے کٹا مٹی لگے آئے، مینوں ذرا چہرہ تے صاف کر لین دینا۔ جا کے وضو بنا دیاں نے، وضو بنا کے نفل نماز پڑھن لگ پیندیاں نے، نفل نماز پڑھ کے فارغ ہوندیاں نے نا، اے ظالم جیڑا انج اگے ہاتھ بڑھاندا ہے تے زمین دے اندر اے جناب غرق ہونا شروع ہو جاندا ہے، پھر ترلا کردا ہے۔ ماں دی سارا نے دعا کیتی، اللہ نے نو بچا لیا، پھر اے جناب ارادہ بد نال ہاتھ اگے کردا ہے، پھر دنسنا شروع ہو جاندا ہے، 2 دفعہ 3 دفعہ، اللہ ذوالجلال دی قسم ہے ماں جی سارا نے نماز پڑھ کے اپنے مالک کولوں دعا کیتی، نفلی نماز پڑھ کے اپنے داتا کولوں دعا کیتی ہے، اللہ ذوالجلال نے قبول فرما لئی۔ بعض آندے نے حضرت ابراہیم علیہ السلام اے پریشان ہے، اللہ میں تیرے دین دی خاطر کیڑا کچھ نہیں کیتا، سب کچھ قربان کیتا ہے، اللہ جے میری عزت دا مسئلہ ہے۔ اللہ ذوالجلال نے انج سارے پردے ہٹا کے ابراہیم نو مائی سارا دا دیدار کروا دیتا ہے۔ سبحان اللہ، میرے بھائی میرے
برادر میں دسنا یہ چاہنا اگر عزت چاہتے جے وقار چاہتے جے مرتبہ چاہتے جے شان چاہتے جے نفلی نماز دے پابندی کریا کرو نفلی نماز پڑھیا کرو ایک بندہ چاہتا ہے میرا کاروبار بند ہو گیا ہے میں بڑے تویز لے کے آیا ہوں میں بڑا کچھ کیتا ہے کوئی فائدہ نہیں ہویا اور آؤ نفلی نماز پڑھیا کرو اللہ دی برکت نال کاروبار اندر برکتاں پا دیں گے عزت چاہندے جے تے نماز نفلی پڑھیا کرو وقار چاہندے جے تے نفل پڑھیا کرو ماں دی سارا سلام اللہ علیہ نے نفل پڑھ کے دعا کیتی تے رب نے دعا بھی قبول فرما لئی اس واسطے آؤ نماز پڑھیا کرو نفلی نماز دی پابندی کریا کرو ادا اللہ اپنی اولاد واسطے اپنی بیٹیاں دی عزت واسطے اگر چاہتے ہو عزت برقرار رہے ایک گل ہور بھی نوٹ کر لو اسی آنے اینی جائیداد دیتی ہے اینا جناب فریج دیتی ہے اے سی لگا کے دیتا ہے میں بڑا کچھ دیتا ہے کارنل تے پلاٹ لے کے دیتا ہے میری بیٹی دا کر آباد رہے گا نانا میرے بھائی جہیز نال فریج نال کار نال اینا ایسیاں نال کر آباد نہیں ہوندے اگر کر بیٹیاں دے آباد ویکھنا چاہندے دے نفل پڑھ کے اینا لئی دعا کریا کرو مینوں یاد آیا حضرت جریج اللہ دا ولی کہو رحمت اللہ علیہ اللہ ذوالجلال دا ولی حضرت جریج رحمت اللہ علیہ نفل پہ پڑھ دینے تے نفل پڑھ دے نا ماں آ جاندی ہے ماں آوازہ مار دیے اے جریج میری گل سن جریج نفلہ دے اندر لگے آئے اللہ میں نماز پڑھ کے تے ماں دی گل سن لوانگا بعد مفسرین نے لکھے کہ ماں باپ جیڑا اے توانو آواز دین تسی نفلی نماز پڑھن ڈے دے تے نفلاں دا سلام پھیر کے نماز توڑ کے اپنی امی دی گل سنیاں کرو اپنی ماں دی گل منیاں کرو ادا اللہ رب دا ولی جریج رحمت اللہ علیہ اے نماز پڑھ دینے پہ ماں پریشان ہو جاندی ہے آندی ہے جریج اللہ ادوں تک میرے بیٹے جریج نو موت نہ آئے جب تک کسے بدکار عورت دا منہ نہ ویکھ لوے ماں دی دعا ماں دی زبان تو نکلیاں دعاواں بد دعاواں رب رد نہیں دے کردا ادا اللہ اے اللہ اللہ پیا کر دے تے پنڈ والے آ گئے اینا کئیاں کہاڑیاں لئیاں نے اللہ دے ولی دا حجرہ ٹا دیندے نے اللہ دے ولی نو مار دے کٹ دے جناب مار دے کٹ دے چودھری دے ڈیرے تے لے کے چلے جان دے نے اللہ دا ولی آندا ہے اور دسو تے صحیح میرا گناہ کی ہے میرا جرم کی ہے آندے نے وڈا ولی بنیا پھرنے لوکاں دی عزتاں خراب کرنے تے اپنے آپ نو ولی آنا معاذ اللہ دا ولی جریج آندا ہے اور لوگو اے تواڈا بھی قصور نہیں میرا بھی قصور نہیں اے میری ماں دی بد دعا دی نتیجہ ہے انج کرو نا جاؤ لڑکا تے لے کے آؤ او جیڑا پیدا ہویا نجائز طریقے نال بچہ انہوں تے لے کے آؤ نا لے کے اوندے نے اللہ دا ولی جریج رحمت اللہ علیہ وضو کر دینے 2 رکعت نماز نفل پڑھ دینے نفل پڑھ کے نا اے دے سر تے ہاتھ رکھ دینے آندے نے بیٹا بول کے دس اللہ دے حکم نال تیرا باپ کون ہے تے دودھ پیندا بچہ کدے نہیں بولیا کردا اللہ دے ولی جریج نے انج ہاتھ پھیر کے آکھیا بیٹا بول کے دس تیرا باپ کون ہے دودھ پیندا بچہ بول کے آندا ہے اور لوگو ولی جریج پا کے میرا باپ تے بکریاں چارن والا چروایا ہے
او میں تے ولی دی کرامت دا بھی قائل ہاں، میں تے ولی دی عظمت دا بھی قائل ہاں، ولی دی جتی میرے سر دا تاج ہے، ولی دے پیران دی خاک میری آنکھاں دا سرما ہے، پر ہوئے رب دا ولی اللہ دا ولی ہوئے ایویں مقام نہیں مل دے، ایویں شان نہیں مل دے۔ امام بخاری کہو رحمت اللہ علیہ آج تک ذکر ہو رہا ہے اور قیامت تک لوگ حدیث پڑھتے جان گے، پڑھاندے جان گے، انہاں دا تذکرہ ہوندا جائے گا۔ انہاں حدیثاں لکھنیاں نے تے 15,000 نفل پڑھ کے حدیث لکھی ہے۔ ادا اللہ ایویں عزتاں نہیں ملدیاں، اور سونیا دنیا تو تے چلے آئی جانا، دنیا تو تے سفر مکائی جانا، آج نہیں تے کل نہیں تے پرسوں جانا ہی جانا ہے، میں بھی جانا تے تساں بھی جانا ہے۔ اب ویکھیا نہیں ساڈے کئی شیوخ اس دنیا تو چلے گیا نے، شیخ مولانا محمد یونس بٹ رحمت اللہ علیہ جامعہ سلفیہ فیصل آباد دے شیخ الحدیث سن، وہ بھی اللہ نو پیارے ہو گئے، اور ساڈے کریم اے 12 بلوچاں والا اتھو دے رہن والے بابا قرات بابا محمد یحییٰ رسول نگری رحمت اللہ علیہ وہ بھی دنیا تو چل بسے، اور شیخ الحدیث حضرت ہزاروی رحمت اللہ علیہ دار الحدیث اکاڑا دے شیخ الحدیث وہ بھی دنیا تو چل بسے نے۔ اللہ جتھے اے سارے لیٹے نے انہاں دیاں قبراں تے کروڑا رحمتاں نازل فرما، اور دنیا تو چھڑ جانا، دنیا تو چلے جانا ہے۔ اس واسطے جتھے فرائض دی پابندی کر دیو، نال نال نوافل دی بھی پابندی کرو، نفلی نماز دی بھی، نفلی نماز تے بھی زور دیا کرو، انشاءاللہ الرحمن اے دنیا آخرت دے اندر عزت وقار شان مقام رب العالمین سانو نفلی نماز نال ہی عطا فرمان گے۔ اللہ منو توانو قرآن و سنت نو صحیح معنی اندر سمجھ کے اللہ عمل دی توفیق عطا فرما دے۔ صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم و نحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ جاری ہے، انشاءاللہ دنیا آخرت میں بہت زیادہ فائدہ ہوگا۔